ہاں۔ کی گل کر رہے؟ تسی کی جاندے ہو کہ بادشاہی مسجد وچ نہیں آ سکدا؟ نہیں آ سکدا۔ کیوں نہیں بھائی؟ ہاں جی۔ وجہ؟ تسی پنڈ رہندے جے۔ نہیں، پنڈ کیوں رہنے آں باجی اسی؟ ہاں۔ اوئے انی وے پروں راہ ہے۔ اکبر بادشاہ ناراض ہو جاسی، جٹی کہیں دیونی، تیرے پیو دیونی ہے؟ تیرے پیو دینی، میرے پیو کیوں دینی؟ ہاں۔ ایتھے کی ویکھن آیا ہے؟ او یار گل سن۔ ہاں۔ او شہزادہ سلیم، شیخو شہزادہ۔ ہاں۔ آہندے نے او بڑا چنگا نیک بندہ ہے، یاری دوستی دے قابل ہے، میں نا شہزادے سلیم نوں ملیے، منیا چل۔ او نہیں، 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 آہ گل سن، تیرے ورگے بھلا مل سکدے نیں؟ اللہ دے بندے، میرے ورگے ٹاپ دے بندے ملدے نیں اوہناں نوں۔ تیرے ورگے اکو بادشاہ نوں جا کے مل، تینوں پتہ لگے۔ اوئے انارکلی نال میری وی ہیلو آئے۔ او جا اپنا دوبارے ادھر آ جا۔ نہ یار، اس طرح نہ کر۔ نہ، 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 جوان، نہ، نہ۔ نہیں، شیخو شہزادے دا تینوں پتہ تخت کتھے لگدا ہے؟ کتھے لگدا ہے؟ او، جتھے لگدا ہے، لگدا ہے۔ نہیں، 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 جتھے نہیں لگدا، جتھے لگدا ہے، لگدا، اوتھے دس، جتھے اصل لگدا ہے۔ بھائی جان، بھائی جان، جدوں ٹکٹ دتی تینوں لگ پتہ جاسی۔ ٹکٹ ٹکٹ کوئی نہیں، کون لیندا ٹکٹ؟ او جیہڑے چھوٹے موٹے لوک ہوندے نیں، لیندے نیں، اپنی شیخو شہزادے نال ڈائریکٹ کر لے۔ ہاں جی، اوہدے نال دعا سلام وی بڑی اپنی ڈھیر ساری۔ اکبر بادشاہ اپنا چاچا، او اپنا پتریر۔ ہاں جی۔ ستاں نسلاں توں دوستی۔ اوہو، توں بادشاہ ہے؟ ہاں۔ او جا پراں، بادشاہ دا منہ ویکھ یار۔ بھائی جی، میں تاں ہن پتریر نوں مل کے آساں، توں وچ کھچ نہیں مارنی کسے قسم دی۔ آہ اوہناں دا گھر آ گیا، سامنے اوہناں دا ڈیرا ہے۔ اچھا۔ تے او اندر وچ کتے تہہ خانے چ بیٹھا ہونا ہے، نہیں تے کسے جا تے جو بیٹھا ہونا ہے۔ اوئے اللہ دے بندے، پہلے ویکھ تے سہی بھئی ہے وی سہی کہ گھر نہیں ہے۔ چل آ جا، آ جا، منہ چا کے آ جا، پتہ کرینے آں۔ ویکھ تے سہی جا کے۔ ایہہ شیخو شہزادہ سانوں نہ ملے، اوہدی جرأت ہے۔ آ جا، پر اکو بادشاہ پہلاں اپنا بیلی ہے، اللہ دے بندے۔ چاچا، چاچا ہے اپنا۔ چاچا ہے۔ آ جا۔ پتہ لگ جاندا۔ آ جا، آ جا۔ آرام نال آؤ، چل، دروازہ بند ہے۔ آ جا، نہیں، کنڈی کھڑکا۔ دروازہ بند، تینوں نہیں ملنا اوہناں نے۔ اوئے آ جا۔ او ویکھ تے سہی۔ او میری اکبر بادشاہ نوں سلام دعا، شیخو شہزادہ اپنا۔ شیخو شہزادے نال وی تیری دعا سلام، بڑی گل ہے، بڑی گل ہے۔ اگر تیرے منہ تے میں نا کوئی نہیں، گھر بند ای، دروازہ اور آ گیا۔ کوئی نہیں، کوئی نہیں، گھر ودے۔ انی جا ویکھ تے سہی، دروازہ بند نہیں پیا؟ او دبئی گئے۔ دبئی گئے، اندر کتے تہہ خانے چ پئے ہون ستے، بادشاہ بندے نیں او، کوئی تیرے ورگے عام بندے؟ اسی تے بادشاہ بندے ہاں، جیہڑا بادشاہ دے دروازے تے کھلووے، او بادشاہ ہی ہوندا ہے۔ واہ جی واہ، کھلو جا توں۔ چھوٹے موٹے بندے دی جرأت ہے؟ ایڈا بادشاہ توں کتے کھلو۔ او پتریرو، او پتریرو۔ چل ساتھ نال پتہ لگ جاندا ہے۔ او یار، کتے روٹی کھاون گئے ہوسن۔ ہیں؟ روٹی کھاون گئے۔ چلو مڑ جا، مڑ ویلے نہ کر جا۔ اے منہ تے مسئلہ دی دال، ایویں نہیں گل بنی ہوئی، سچی گل بنی ہوئی۔ او جے کھلو تے میں رکا نہ سٹ لواں اندر۔ ہیں؟ رکا لے کے ساتھ۔ ہاں؟ لے کے ساتھ رکا۔ کھلو میں میسج کرینا، موبائل دا ہو رہے۔ اچھا، موبائل دا ہو رہے۔ ہاں، چل کے آپاں ویٹ کرینے آں، آ جا۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مل گئی، دروازہ تاں بند ہے۔ او بھائی جی، میں رکا اندر لکھ کے دے آیا۔ اچھا۔ او شاہی دربار ہے۔ اچھا۔ او کسے عام چوہدری دا دیرا شیرا نہیں۔ اچھا۔ شیخو شہزادہ اپنا پتریر ہے، او میرا نمبر وی لکھیا ہویا ہے اتے۔ اچھا۔ جس ٹائم جناب شاہی دربار او کھلدا۔ جیہڑا اکو بادشاہ، میرا کی لگدا تینوں پتہ ہے؟ مینوں کی پتہ تیرا کی لگدا ہے؟ ہیں؟ کی لگدا ہے؟ او بڑے وڈیرڑا بھرا ہے اپنا، اللہ دے بندے، تینوں ایہو تاں پتہ کوئی نہیں۔ توں منہ چا کے بادشاہ والے ٹر گھومنا ہے، ہیں؟ اے منہ تے مسئلہ دی دال، اگے وی میں تینوں اوہناں دے دروازے تے فون کر کے، ایہہ گل کوئی نہیں، او کتے ستے پئے ہونے تہہ خانے۔ توں تاں آہندا پیا نا میں رکا لکھ کے گھلیا۔ ہن جناب میں اتھوں بلائنا اک، ہن دے اج دے لحاظ نال اوہناں نوں آہندے نیں مسیح، ٹھیک ہے، پہلے تاں کچھ ہور سددے ہن اوہناں نوں۔ اج میں لال بادشاہ نہیں سی، موتی، آ موتی اپنے اکو بادشاہ دا نوکر چاکر آہی۔ ہاں۔ اوہو جیہا بندہ میں گھلنا ایتھے، موڑو تینوں بلا کے تے اوتھے۔ بھائی، موبائل دور ہے، میں نمبر لکھ کے دے چھوڑے۔ موبائل کدوں آ گیا ہن، اللہ دے آیا، آ جا بابے علامہ اقبال نوں مل کے۔ او نہیں، اوہنے کدھر کی جا کرنا؟ آ جا، علامہ اقبال صاحب ملائیں تہانوں۔ اوئے، پہلے اینوں تاں میرے نال، خدا دے بندے آ ویکھ یار۔ کدے منہ چ، تسی پنڈ چ رہن والے بندے، ایتھے لاہور منہ چ، تہانوں بھلا او شیخو شہزادہ بندہ بڑا شہزادہ ہے۔ شہزادہ تاں ہے، میں مننا۔ اوہنوں شہزادہ سلیم ایویں نہیں آکھیا گیا، کسے گل نال آکھیا گیا۔ شیخوپورہ ضلع نہیں؟ ہاں۔ او میرے پتریر دی جگیر ہے۔ واہ بھائی۔ چاچے اکبر نے اوہدے ناں لا دتی آہی، اوہدے ناں لا دتی آہی۔ ساری؟ ساری دی ساری۔ واہ۔ اوہدے وچوں کوئی 5 کلے آپاں نوں وی لبھ جاسی۔ مینوں آکھیا، اگلے دن مینوں میسج کیتا سو۔ ہاں۔ آ سکے پتریر توں۔ تے اوہنوں لبھ تاں سہی، گیا کدے ہی، اللہ دے بندیا توں۔ او بادشاہ ہے نا، او کوئی فقیر تھوڑا ہے۔ نہیں، بادشاہ۔ او بابو، آ جا چلیے۔ جدوں اوہدا سنیہا آیا مل لیساں۔ چلو ٹھیک، اسے طرح کر۔ او بھائی جان، اکبر بادشاہ نوں تے شیخو شہزادے نوں ملن آیا، بارش بڑی تیز ہو گئی، ہن میری ملاقات نہیں ہوئی۔ اگلے ہفتے۔ اگلے ہفتے۔ انہاں اندروں کنڈا مار لیا، انہاں کہیا، پتریر، اگلے ہفتے آویں، بارش بڑی تیز ہے، شہزادی تھوڑا جیہا ٹکر لیٹ دتا، طبیعت خراب ہے، تے خیال کریا ہے، ایویں بس۔ جی السلام علیکم ناظرین، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت، خوش بہتر۔ میں تہاڈا اپنا کامیڈین سٹار، فلم سٹار، سندھی، سرائیکی، بلوچی اور پنجابی کے سٹار جناب، ان سپیکنگ کے سٹار۔ دوستو، جس طریقے اج میں اکبر بادشاہ دے دروازے تے آیا، کسے دور وچ لوک اس طرح ہوندے ہن۔ ایہہ حقیقی او دروازہ ہے، او بادشاہ، سچے سچے بادشاہ۔ اور ایہہ جیہڑا کم ہو رہیا ہے، ایہہ بغاوت ازلاں توں چلدی آندی ہے۔ ایہہ حقیقت انہاں دے دروازے نیں، ایہہ دروازے حقیقت دے، ہاتھی گھوڑے اتھوں نکلدے ہن۔ ایہہ جیہڑا تہانوں میں چیز وکھا رہیا، ایہہ حقیقت ہے، ایہہ سیریس ہے، اوریجنل ہے۔ ایہہ اس دور دی، یعنی کہ دارالخلافہ سی، اور ایہہ بہت بڑا وڈا دارالخلافہ سی، بہت بڑیاں چیزاں سی۔ ایہہ ویکھ لو بلڈنگاں۔ اج اللہ پاک، پتہ نہیں اس دور دے نظارے کیسے ہوندے ہوسن، پتہ نہیں انارکلی اتھے کیویں آندی ہوسی، انارکلی نال اوہدا بہن اٹھن کیویں بنیا۔ سچے سچے، اور اتھے ساڈے سکھ بھائی وی شاہی کر کے گئے، کرسچن وی شاہی کر کے گئے، اور جناب عالی مغلاں نے وی شاہی کیتی اور مسلم لوکاں نے وی۔ بادشاہ سی اوریجنل نا۔ اوریجنل۔ اور سارے مذہباں دے لوک اتھے شاہی کر کے گئے۔ ایہہ دربار اج وی اونجے کھلوتے نیں۔ برصغیر پاک و ہند دے وچ 1947 وچ آزاد ہویا ہے۔ انگریزاں دے کول وی آزاد کرایا، لیکن انگریزاں دے دور دے وچ، اس توں پہلے مسلماناں نے ایہہ قلعے تعمیر کیتے ہن۔ اج وی قائم دائم۔ اج وی قائم دائم ہن۔ اسے طریقے تہانوں اچھی اچھی معلومات دیساں میں۔ پاکستان زندہ باد۔ اللہ پاک سب کا حامی و ناصر۔